المتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا آمنت بالله صدق الله ومولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بآواز بلند محبت اور عقیدت کے ساتھ اس طرح درود پڑھیں کہ سرکار علیہ السلام مدینے میں بیٹھ کے ہمارا درود سن رہے ہیں۔ پڑھیے صلاۃ والسلام علیکہ یا السلام علیکہ یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا امام الانبیاء والمرسلین۔ اللہ تعالیٰ کی حمد و ثنا کے بعد امام الانبیاء، فخر الانبیاء، سید الانبیاء، تاجدار انبیاء، امام الانبیاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ بھی بلند بارگاہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے کے بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز ساتھیوں، اج دی غیر سیاسی، روحانی، ایمانی، وجدانی، ایقانی محفل پاک امام الانبیاء، فخر الانبیاء، سید الانبیاء، تاجدار انبیاء آپ دے پیارے نواسے امام علی مقام حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ اور آپ دے رفقا دی یاد دے اندر سجائی گئی ہے۔ اور آج دی اس محفل پاک دی صدارت پیر طریقت رہبر شریعت محترم المقام میری مراد جناب قبلہ پیر محمد افضل اویسی قادری کلندری پنجتنی آپ فرما رہے ہیں اللہ رب العالمین انہاں دا سایہ ساڑھے سران تے قادر قائم و دائم فرمائے۔ اور پیر طریقت رہبر شریعت پرودائے آغوش ولایت اگر گوشہ شہزادہ عطائے رسول گلشن امینیہ دے مہکتے ہوئے پھول حضرت علامہ مولانا پیر قاری محمد بلال فروخ حسان صاحب آپ بھی اس محفل پاک کی صدارت فرما رہے ہیں۔ اللہ رب العالمین آپ نے بھی دونوں جہانہ دیا خوشیاں عطا فرمائے۔ حضرت جی وقار لمبا چوڑا خطاب کوئی نہیں، جڑی آیت کریمہ میں پڑھیے خدا سادہ جہاں ترجمہ سماعت فرماؤ۔ اللہ رب العالمین نے قرآن کریم فرقان حمید کے اندر ارشاد فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ سن کے دل سکون اپڑیا بولو سبحان اللہ۔ میں وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ اے لوگو اللہ دی رسی نو مضبوطی نال پھاڑ لو، اللہ دی رسی نو مضبوطی نال پھاڑ لو۔ اللہ دی رسی کیڑی، اللہ دی رسی کیڑی ہے؟ سوال دے پیدا ہوتے ہیں آسمان کو کیڑی کو 100 فٹ دی، 1000 فٹ دی یا 2000 فٹ دی رسی لمک دی پئی ہے، انہوں پڑھاں گے تو اسی اللہ نال جوڑ دیاں گے، رسی ساڑی مضبوط ہو جائے گی، پھر اسی گمراہ نہیں ہوئیں گے۔ جدوں ایک آیت کریمہ نازل ہوئی صحابہ اکرام سرکار علیہ السلام دی بارگاہ دی طرف چلے گئے، جا کے رضی کی سونیاں آیت تے آ گئی پر اس آیت تے سانو سمجھ نہیں آئی۔ ایک آیت تے نازل ہو گئی ہے پر ایدھی سانو سمجھ نہیں آئی کہ کیڑی رسی ہے جنہوں اسی مضبوطی نال پڑھاں گے تے گمراہ نہیں ہوئیں گے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا میرے کو لا گئے انہوں میں سارا سمجھا چھڑا گا، میرے کو لا گئے وہ سب سمجھا چھڑا گا۔ حضرت جی وقار امام الانبیاء علیہ السلام نے فرمایا صحابہ میں جا رہے ہیں پر تواڈے اندر دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں۔ سبحان اللہ، دو چیزیں چھوڑ کے جا رہے ہیں، ایک میری اہل بیت ہے، دوسرا قرآن ہے۔ ایک میری اہل بیت ہے، دوسرا قرآن ہے۔ اللہ دے حبیب نے فرمایا جڑا انہاں دونوں نو مضبوطی نال پکڑ کے رکھے گا وہ کبھی گمراہ نہیں ہوگا۔ جڑا انہاں دونوں نو مضبوطی نال پکڑ کے رکھے گا وہ کبھی گمراہ نہیں ہوگا۔
دیا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا جڑا اہل بیت اطہار نال پیار کرے گا کہ قرآن دا دامن مضبوطی نال پھڑی رکھے گا رب فرماندا ہے میری رسی ہے جڑا اینو پھڑی رکھے گا وہ کبھی گمراہ نہیں ہونا جڑا اینو پھڑی رکھے گا وہ کبھی گمراہ نہیں ہونے لگا حضرات دی وقار سرکار علیہ السلام دے اس فرمان پر بعد اس وقت سب تو اچھی جماعت صحابہ اکرام اچھی بولو سبحان اللہ سب تو اچھی جماعت صحابہ اکرام سب تو بلند مرتبے والی جماعت صحابہ دی سب تو اعلیٰ شان والی جماعت صحابہ دی سب تو ارفع جماعت صحابہ دی سب تو اعلیٰ جماعت صحابہ دی سب تو اعلیٰ مقام والی جماعت صحابہ دی تو سرکار نے ایک کیوں نہیں کیا کہ میں قرآن تے صحابہ چھوڑ کے جا رہا ہوں جڑا انہاں نو پھڑی رکھے گا گمراہ نہیں ہوئے گا چاہیے یہ سی نا صحابہ دا کہہ دیں گے سرکار کیونکہ ساری زندگی صحابہ نے بھی سرکار کو جناب تربیت لئیے چاہیے یہ سی کہ سرکار فرما دیں گے کہ میں اپنی صحابہ تک اللہ دا قرآن چھوڑ کے جا رہا ہوں جڑا انہاں مضبوطی نال پھڑی رکھے گا وہ گمراہ نہیں ہوئے گا حضرت دی وقار سرکار بھی جان دے سن صحابی بنتا ہے مینوں ویکھیا سبحان اللہ سرکار جان دے سن صحابی بنتا ہے مینوں ویکھیا تے میرے تو بعد صحابی بننے بند ہو جان گے میرے تو بعد صحابی بننے بند ہو جان گے حد 50 سال 100 سال 150 سال 200 سال تک صحابہ رہن گے صحابی بند ہو جان گے صحابی ختم ہو جان گے اللہ دے محبوب جان دے سن میرے تو بعد صحابی بننے بند ہو جان گے اللہ دے حبیب نے کہاں فرمایا قرآن تے اہل بیت چھڑ کے جا رہے ہیں اللہ دے حبیب نے پتہ سی نہ قیامت تک میری آل مکے گی نہ قرآن کلام نہ قیامت تک میری آل مکے گی قرآن کلام رہے گا تو حضرت دی وقار آج کچھ لوگ نے جنہاں نے قرآن دا دامن چھڑ دیتا کچھ ایسے نے جنہاں اہل بیت دا دامن چھڑ دیتا وہ سارے گمراہ نے تو سنیوں کو مبارک ہوئے اسی اہل بیت دا دامن بھی پکڑ کے رکھے ہے قرآن دا دامن بھی پکڑ کے رکھے ہے دامن بھی پکڑ کے رکھے ہے تو حضرت دی وقار اللہ دے حبیب علیہ السلام نے سانو دسیا کہ انہاں نفوس قدسیہ نال پیار کیویں کرنا ہے انہاں نفوس قدسیہ نال پیار کیویں کرنا ہے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ بخاری شریف دی حدیث مبارک ہے آپ فرماتے ہیں مینوں سرکار نے کسے کام بھیجیا مینوں سرکار نے کسے کام بھیجیا فرماندے نے واپس آیا مینوں لیٹ ہو گئی واپس آیا مینوں لیٹ ہو گئی فرماندے نے سردیاں دی رات سی کافی دیر ہو گئی جب میں واپس آیا نا تو میں کاشانہ نبوت دیا کہ سرکار نے صلی اللہ علیہ وسلم نو سلام عرض کیتا جب میں سرکار نو سلام عرض کیتا تے سرکار باہر تشریف لے کے آئے سرکار باہر تشریف لے کے آئے سرکار حضرت اسامہ بن زید فرماتے نے سرکار نے اپنے اوپر نا کمبل اوڑھیا ہے اپنے اوپر کمبل اوڑھیا ہے آپ فرماتے نے سرکار صلی اللہ علیہ وسلم نے کمبل اوڑھیا ہے تو میں حیران ہو گیا کہ سرکار صلی اللہ علیہ وسلم دے کاشانہ نبوت تو کمبل اوپر اٹھیا ہویا کاشانہ نبوت تو کمبل اوپر اٹھیا سٹینڈ کھلوندا نہیں تے میں کہوں کار کے دستا کہ میں اوپر اٹھیا عام بندے نے چادر لئی ہوئے نا تے بکل مارے تے موڈے کجے جاندے عام بندے نے چادر لئی ہوئے نا موڈے چادر بکل مارے نا اینی موڈے کجے جاندے نے چادر اٹھ دی نہیں حضرت اسامہ بن زید فرماندے نے چادر اٹھی ہوئی سی چادر اس طرح اٹھی ہوئی سی حضرت اسامہ بن زید فرماندے نے میں نا اپنی مسئلہ عرض کیتا سرکار دا جڑا سوال سی وہ عرض کیتا جب میں سرکار دا سوال عرض کر لیا نا تے میں سرکار علیہ السلام نو بڑے غور دے نال تے بڑے تعجب دے نال وینا پیا بڑے غور دے نال بڑے تعجب دے نال بڑی حیرانگی دے نال ویندا پیا جب میں سرکار نے ایڈے غور نال ویکھیا نا تے سرکار نے میرا تجسس ختم کرن واسطے اپنی چادر مبارک ہٹا دیتی سبحان اللہ جب چادر مبارک ہٹائی حضرت اسامہ بن زید فرماندے نے میں کی وینا سرکار دے ایک کا شان نبوت حضرت امام حسن جلوہ کرنے دوسرے کا شان نبوت حضرت امام حسین جلوہ کرنے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں کریم آقا علیہ السلام نے جو اپنی چادر مبارک ہٹائی ہے میں کی نامہ ایک کا شان نبوت حضرت امام حسن تشریف فرمانے دوسرے سے حضرت امام حسین تشریف فرمانے امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے اسامہ بن زید میرا فرمان سن لے میری بیٹی دے بیٹے نے میرے بھی بیٹے نے اللہم انی
युहिब्बुहुमा अल्लाह मैं इन्हां नाल प्यार करना वा उहिब्बुहुमा रब्बा जेड़ा इन्हां नाल प्यार करे वा उहिब्बु मन युहिब्बुहुमा इलाहुल आलमीन मैं इन्हां दोनां नाल प्यार करना वा जेड़ा इन्हां दोनां नाल प्यार करे रब तू भी उहदे नाल प्यार करी प्यार करे तो इन्हां दोनों नाल प्यार करे दोनों नाल प्यार करी। हज़रत जी बकर पता चलिया सरकार ने एक दी मोहब्बत का ऐलान नहीं फरमाया। सरकार फरमा रहे हैं कि मेरे बेटे ने ते मैं इन्हां दोनों नाल प्यार करना। उच्ची बोलो सुभान अल्लाह। मुहर्रम को लैके 10 मुहर्रम तक पिटना इमाम हुसैन नूं ये साडे विच नहीं, असीं या हाय हुसैन नहीं बल्कि वाह हुसैन कहने वाले हैं। असीं ते वाह हुसैन कहने वाले हैं। ते मेरे उस्ताद मोहतरम फरमांदे हुंदे ने मेरे नज़दीक इस दीन दियां दो अखां ने, एक अख हुसैन पाक ते दूसरी अख हसन पाक। एक अख हुसैन पाक ते दूसरी अख ने हसन पाक। एक अख भी खराब हो जाए ना तो चेहरा सोहना नहीं लगता। एक अख भी खराब हो जाए तो चेहरा सोहना नहीं लगता। तो हज़रत जी वकार सानू इवें ही इन्हां नाल प्यार है जिवें रब दे हबीब ने सानू प्यार करन दा हुक्म दित्ता। हबीब ने सानू इन्हां नाल प्यार करन दा हुक्म दित्ता है। तो हज़रत जी वकार इन्हां नाल प्यार करना किवें, इन्हां नाल प्यार करना किवें? हज़रत जी वकार हज़रत सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु आप दा दौरे हुकूमत मदाइन फतह होया। मदाइन फतह आया और ये मदाइन की फतह ऐसी फतह सी कि एदे नाल दी फतह अज तक मुसलमानों को नहीं मिली। इन्ना माले गनीमत आया, इन्ना माले गनीमत आया कि कदी किसी जंग तो इन्ना माले गनीमत नहीं आया। हजरत सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु आपने की किया, सारे फौजियों को इकट्ठे किया, सारे फौजी इकट्ठे हो गए। हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु आपने ना सारे 500 दिरहम दिते। सुभान अल्लाह, उच्ची बोलो सुभान अल्लाह। 500 दिरहम दिते। जदों इन्हां सारे 500 दे रहे ना, इन्हां दे विच लाइन दे विच हजरत अब्दुल्ला बिन उमर, हजरत उमर पाक के पुत्र आप भी खड़े सन। जदों आप दी वारी आई ते आप नूं भी 500 दिरहम अता फरमाए। सुभान अल्लाह, आप नूं भी 500 दिरहम अता फरमाए। जदों वारी आई हजरत अली बिन अबी तालिब के पुत्र हजरत इमाम हुसैन दी, जदों आप दी वारी आई ना ते आपने फिर हजरत इमाम हुसैन नूं 500 या 700 दिरहम नहीं बल्कि पूरे 1000 दिरहम अता फरमाए। 1000 दिरहम जदों 1000 दिरहम हजरत उमर ने दिते ना ते वो 1000 दिरहम लैके हजरत इमाम हुसैन सैड ते होए ते हजरत अब्दुल्ला इब्न उमर वेंदे सन पे। आप उठ के आए हजरत उमर फारूक की बारगाह आके अर्ज की, अब्बा जान मैं तो उदों दियां जंगां पे लड़ना जदों दे हजरत इमाम हसन हुसैन के दोवें मदीने दियां गलियां च खेडदे सन। अब्बा जान छोटे छोटे सन ते मैं उदों दियां जंगां पे लड़ना, मैनू 500 दिरहम दिते जी उन्हां नूं 1000। सुभान अल्लाह। कौन कहता है कि हम तुम में लड़ाई होगी, ये खबर किसी बहके ने हुआ। कोई दुश्मनियां नहीं बल्कि हजरत उमर फारूक ने ये प्यार करके दसिया लोगों साडे च कोई दुश्मनी नहीं। कौन कहता है कि हम तुम में लड़ाई होगी, ये खबर किसी दुश्मन ने उड़ाई। हजरत जी वकार जब हजरत अब्दुल्ला इब्न उमर ने ना सवाल किया ना, हजरत उमर फारूक ने उस सवाल से बुरा नहीं महसूस किया, गुस्सा नहीं किया। मेरी तकरीर के आखिरी लम्हात के बाद मेरी तकरीर खत्म है, आपने ना गुस्सा नहीं किया। आपने फरमाया अब्दुल्ला इब्न उमर तू हुसैन की बराबरी करना चाहना है? जी बोलो सुभान अल्लाह। हजरत जी वकार हजरत अब्दुल्ला इब्न उमर रज़ी अल्लाह तआला अन्हु हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु आप फरमान लगे अब्दुल्ला तो हुसैन की बराबरी चाहना है? आ मैं तेनू दसां तेनू 500 क्यों दिते ने, हुसैन नूं मैं 1000 क्यों दिते ने? आ तेनू मैं दसां हुसैन ते तेरे अंदर फर्क की है। आपने फरमाया अब्दुल्ला अगर हुसैन की बराबरी करना चाहना है जा हुसैन की मां वर्गी मां लेके आ, हुसैन की मां वर्गी मां लेके आ, जा हुसैन के अब्बे वर्गा अब्बा लेके आ, जाए ते नाने वर्गा नाना लेके आ। ढिली सुभान अल्लाह वारा नहीं खांदी, सुभान अल्लाह, सुभान अल्लाह वारा नहीं खांदी।
عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے جے انہاں دی برابری کرنی ہے تے جا پھر انہاں دی ماں ورگی ماں لے کے آ انہاں دی ماں کون ہے؟ سیدۃ النساء ہے۔ انہاں دا بابا کون ہے؟ امامت دی دنیا دا شہنشاہ ہے۔ انہاں دا بابا کون ہے؟ ولایت دی دنیا دا امام ہے، پوری ولایت دا امام ہے۔ حضرت عمر فاروق فرمان لگے جڑے خان وادے دا اے وے میں تے اس خان وادے دا غلام ہاں، میں اس خان وادے دا غلام ہاں۔ تو حضرت جی بتا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ایمان اور عقیدہ ہے، آپ بھی لوگاں نوں ہی دستے نے مینوں کونوں سبق ہی دیندے نے افضل ہے کل جہان سے گرانا حسین کا، افضل ہے کل جہان سے گرانا۔ میری تقریر ختم ہے، بالکل آخری شعر ہے میری تقریر دا تے جنوں حضرت امام پورا شعر نہیں نہ ہوندا، جنوں پورا شعر نہیں ہوندا بالکل چھٹی ہے تے جن دے کولوں بولیا نہیں جاندا اون بھی چھٹی ہے، جن دی زبان وچ کوئی تکلیف ہے اون بھی چھٹی ہے، جیڑا کوئی بیمار ہے اون بھی چھٹی ہے تے جیڑا عشق حسین وچ آ کے بیٹھا اون کوئی چھٹی نہیں۔ سبحان اللہ۔ پورا شعر نہیں ہوندا بے شک نہ پڑھے، پر اے ضرور کہنا ہے حسین کا۔ کی اونچی کہنا ہے؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ کا بھی ایمان اور عقیدہ ہے افضل ہے کل جہان سے گرانا، افضل ہے کل جہان سے گرانا۔ سینے دا زور لا کے اپنے بازو بلند کر کے جن دے بازوਆਂ دے اندر عشق مصطفیٰ دی طاقت ہے، جن دے بازوਆਂ دے اندر عشق حسین دی طاقت ہے، جن دے بازوਆਂ دے اندر لنگر حسین دی طاقت ہے، اپنے بازو بلند کرتا ہے کیونکہ کل نہ بازوਆਂ نے گواہیاں دینیاں نے، انہاں نے دسنا سونیا تیرے نام بلند کر کے تیرے سونیا دا ذکر کرتا رہا ہے، کل قیامت کا دن ہوئے گا تیری زبان بند ہو جائے گی، تیرے عذاب بولن گے کتنی سونی کر دے سادے ہاتھ دوائیاں دیں گے افضل ہے کل جہان سے گرانا، افضل ہے کل جہان سے گرانا۔ سینے دا زور لا کے افضل ہے کل جہان سے گرانا۔ پر آواز سارے دنیا رہے افضل ہے کل جہان سے گرانا، حسین افضل ہے کل جہان سے گرانا، حسین نبیوں کا تاجدار ہے لانا، نبیوں کا تاجدار ہے لانا، ایک پل کی تھی بس حکومت یزید کی، ایک پل کی تھی بس حکومت یزید کی، صدیاں حسین کی ہے زمانہ، صدیاں حسین کی ہے زمانہ۔ حضرت وقار حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ کا بھی ایمان اور عقیدہ ایسی کہ اس خانوادے نالو افضل اس کائنات کے کوئی خاندان ہے ہی نہیں۔ قوم کو بیدار ہو دینے دو، ہر قوم پکارے گی ہمارے ہیں حسین۔ اللہ رب العالمین نے اور اپنی حاضری اپنی بات کا زندہ قبول فرمائے۔